صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اپنی حاضری دا آغاز کرے سن تے پہلی ربائی میں تک کیسا بھائی کتنے بندے سال ثواب دی محفل چائے ہیں کہ جداں تیک نہ دل تے چوٹ لگے جداں تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی جداں تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی او دی زلف تو پچھیا باج کدی منزل وال رات نہیں چل او دی زلف تو پچھیا باج کدی منزل وال رات نہیں چل دی توجہ حاکم حسنین دے نانے چاہی کسے ہور دی بات نہیں چل دی آجا عرش تو واپس دھرتی تے او تیرے بن کائنات نہیں چل دی آجا عرشت واپس دھرتی تے تیرے بن کائنات نہیں چل دی بڑی خوبصورت ربائی ماشاءاللہ باسط بھائی جہاں کوئی محفل ہوئے نماز ضرور یاد کرنے اس طرح پیچھے بھی محفل حاضری ہوئی اے ربائی میں ضرور پڑھی تے ہر محفل میں پڑھنا میں تک نا تسمہ سبحان اللہ داد دینے ہو یا نہیں کہ جڑے مک سرکار نو ویکھ سکن جڑے مک سرکار نو ویکھ سکن اللہ پاک او نین چا دیوے جڑے مک سرکار نو ویکھ سکن اللہ پاک او نین چا دیوے دکھ انہاں نو کدی نہیں چھو سکدے رب جنہاں نو چین چا دے دکھ انہاں نو کدی نہیں چھو سکدے رب جنہاں نو چین چا دیوے توجہ اسا حاکم تاج تے تخت نو کی کرنا